اچھا گلاں کردے کردے جا رہے نے تے اگے پوچھدے نے نہیں بی بی کوئی بچے بچے بھی ہے نہیں تے آندی ہے المال والبنون زینت الحیات الدنیا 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 وے میرے ویرا اے مال تے بیٹے اللہ نے دنیا دی زندگی دی رونق چہل پہل انہاں نال بنائی ہے لکھاں کروڑا ارباں پتی ہوے کوٹھیاں کاراں ہون جے گھر دے ویڑے چ پتر نٹھدا بھجدا کھیلدا نظر نہیں آوندا تے او کوٹھی ویران ہے او گھر سنسان ہے او مکان قبرستان ہے المال والبنون زینت الحیات الدنیا میرے ویرا میرے پتر بھی ہیں کی اما انہاں دے نام ہے کنے بچے نہیں تے اگوں قرآن نہ جواب دیندی ہے واتخذ اللہ ابراہیم خلیلا وکلم اللہ موسیٰ تکلیما ووهبنا له اسحاق ويعقوب وكلا جعلنا نبيا اے میرے ویرا میرے چار بیٹے نے ایک کا نام ابراہیم ہے ایک نام موسیٰ ہے ایک نام اسحاق ہے ایک نام یعقوب ہے گلاں کردے جا رہے نے اگے بڑھتے جا رہے نے